رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے حسین گودے نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا حسین گودے نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبران دا غاوی غاری حسین صبران دا غاوی غاری حسین سونا قرآن دا قاری حسین رب دے قرآن دا قاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے